ناظرین، پاکستان سپر لیگ سیزن 11 دے اٹھویں میچ وچ اج ملتان سلطانز تے حیدرآباد کنگز مین دے درمیان مقابلہ کھیڈیا جائے گا۔ جے اسی ملتان سلطانز دی گل کریے، بڑی زبردست ٹیم ہے، ہر انداز نال پرفارم کردے پئے نیں۔ خاص طور تے کیپٹن آسٹن ٹرنر کسے توں وی گھٹ نہیں نیں۔ جیویں اوہ زبردست بیٹنگ کردے نیں، جیویں اوہ کیپٹنسی کردے نیں، میرے تے بڑے فیورٹ نیں۔ لیکن اک ہور میرے پسندیدہ کھلاڑی سٹیو سمتھ، آسٹریلیا دے مایہ ناز بیٹر، تقریباً اوہناں دی 37 سال عمر ہے، لیکن فیر وی اوہ کسے توں جیہڑا ہے نا پچھے نہیں نیں۔ جس انداز نال اوہ شاٹس کھیڈدے نیں تے پی ایس ایل دے سب توں مہنگے کھلاڑی نیں تے شائقین دی بڑی ایہہ خواہش سی کہ اسی سٹیڈیم وچ بہہ کے اوہناں نوں کھیڈدے ہوئے ویکھیے، لیکن ایہہ افسوس ہی کیتا جا سکدا ہے کیونکہ جیہڑے حالات چلدے پئے نیں مشرق وسطیٰ وچ، تہانوں پتہ ہے جیہڑے شائقین دا داخلہ ہے اوہ پاکستان کرکٹ بورڈ نے اوہنوں بند کیتا ہے۔ بہرحال، جوش فلپس بڑے زبردست انداز نال ہٹنگ کردے نیں تے ملتان دے جیہڑے کہندے نیں بیک بون، اس لحاظ نال اوہ اپنا کردار ادا کردے پئے نیں۔ لیکن اسی حیدرآباد کنگز مین دی گل کریے، صائم ایوب، تہانوں پتہ ہے 12.5 کروڑ روپے وچ اوہناں دا کنٹریکٹ ہویا، لیکن ہجے تک اوہناں دا بلہ نہیں چلدا پیا، بالکل ہی خاموش ہے، کیونکہ صائم بارے ایہہ کہیا جاندا ہے کہ اوہ نو لک شاٹس بڑے بہتر انداز نال کھیڈدے نیں۔ تے بہرحال نال اسی گل کریے لبوشن دی، کپتان نیں، تہانوں پتہ ہے ٹیسٹ کرکٹ وچ اوہناں دی بڑی اک اچھی پرفارمنس we رہی ہے، لیکن ٹی20 وچ اوہناں نوں زیادہ کوئی خاص تجربہ نہیں ہے۔ اوہناں نے اس حوالے نال گل وی کیتی ہے کہ میرے لئی ایہہ نیا ایکسپیرینس ہے، میری کوشش ایہہ ہے کہ ٹی20 کرکٹ وچ وی جیہڑا اپنا کم بیک کیتا جاوے۔ لیکن ایہہ ہن سوالیہ نشان ضرور ہے کہ نویں ٹیم تہانوں پتہ ہے ایس سیزن وچ آئی ہے تے فیر سلیکشن کتے نہ کتے اوتھے سوال ضرور اٹھدا ہے کہ تسی اس بندے نوں کیپٹن بنایا جنہوں ٹی20 وچ تے کوئی تجربہ نہیں ہے، جنہاں دا پاسٹ ریکارڈ صرف ٹیسٹ کرکٹ دا ہے۔ بہرحال، ایہدے تے گل کردے ہاں، ساڈے نال موجود نیں محمد یاسر صاحب۔ یاسر صاحب، بہت بہت جی آیاں نوں۔ اج تہانوں پتہ ہے ملتان تے حیدرآباد دا مقابلہ ہے، دوناں وچ کیہڑی ٹیم تہانوں زیادہ مستحکم نظر آ رہی ہے؟ فخر زمان دی اگر گل کیتی جاوے اور میچ دی گل کیتی جاوے، جس طرح بال ٹیمپرنگ دا ایلیگیشن لگیا، فیر اوہناں نوں جس طرح دو میچاں دا بین کیتا گیا۔ مفاز، تسی جاندے ہو میرے بارے چ کہ فخر زمان نوں لے کے ورلڈ ٹی20 ہووے یا اس توں پہلاں ورلڈ کپ ہووے یا جدوں دی ایہناں نے کرکٹ سٹارٹ کیتی پاکستان دے وچ، دیکھو، وائٹ بال کرکٹ دے وچ فخر زمان دا کوئی نعم البدل نہیں ہے۔ بہت اچھے پلیئر نیں، لیکن اگر تسی اس میچ دے وچ یا اوہ کیمرا اینگل نوں وی اگر تسی دیکھو نا، ٹھیک ہے، اوہ 3 سیکنڈ the جیہڑا نا کلپ ہے جیہدے وچ اوہ بال نوں جیہڑا نا اوہناں نے پھڑیا، فیر بال نوں کور کیتا اوہناں نے، اور فیر دیکھو، اینی اویئرنیس پلیئر دے وچ ہے بال ٹیمپرنگ دے حوالے دے نال کہ بال دے نال تسی چھیڑ چھاڑ نہیں کر سکدے۔ ہر اوور توں بعد جیہڑا نا امپائر جیہڑا نا بال لے لیندا، اسے واسطے لیندا ہے تاکہ بال دی جیہڑی نا کیئر کیتی جا سکے۔ اور میچ دے وچ وی دیکھو ریورس سوئنگ ہو رہیا سی۔ آخری اوور دیکھو کرنا سی حارث رؤف نے۔ حارث رؤف دے کول بال آیا، بال نوں پھڑیا فخر زمان نے۔ فخر زمان نے اس توں بعد بال نوں ہائیڈ کیتا اک سائیڈ دے اتے۔ فیر شاہین شاہ آفریدی وی موجود سی۔ فیر جیہڑے امپائر سی، فیصل آفریدی، اوہ آئے، اوہناں نے بال لیا، اپنے ساتھی امپائر نوں جیہڑا نا اوہناں نے بال دکھایا۔ بال دیکھو، اگر دیکھیا اوہناں نے تے فیر اوہدے وچ اوہناں نے کچھ نہ کچھ تاں پایا نا بال دے وچ کہ کوئی ناخن لگیا ہے، کوئی چھیڑ چھاڑ بال دے نال کیتی گئی۔ فیر اس توں بعد میچ ریفری نے جس طرح اوہناں دے اتے جیہڑا نا انکوائری کیتی، فیر اوہناں نوں گلٹی پایا، فیر دو میچاں دا بین لگایا گیا۔ میاں صاحب، پی ایس ایل دی تسی گل کیتی ہے تے ایتھے فخر زمان دی تھوڑی گل کردے ہاں۔ تہانوں پتہ ہے اوہناں لئی دو میچاں دی پابندی لگ گئی سی، جیہڑا بال ٹیمپرنگ دا اک الزام لگیا گیا سی، اوہ فیر اوہناں نے اپیل وی ہن دائر کرتی ہے، سنن چ آ رہیا ہے۔ تے فخر ورگا وڈا کھلاڑی جیندا اک بے داغ ماضی ہے، جنہے ہمیشہ پاکستان لئی پرفارم کیتا، جیندے بارے چ ایہہ کہیا جاندا ہے وڈے میچ دا وڈا کھلاڑی، تے اوہ وی ہن ضد وچ آ گیا کہ میں کجھ غلط نہیں کیتا۔ جیہڑے امپائر نیں اوہ وی بڑے تجربہ کار نیں، اوہناں دی نظر سی فخر تے، اسے واسطے جا کے اک تہانوں پتہ انویسٹیگیشن بیٹھ گئی ہے۔ معاملہ ہن کیہڑی طرف جا رہیا تہاڈی نظر وچ؟ بظاہر تاں ایہہ لگدا ہے کہ بال دے نال جیہڑا نا اوہناں نے جیہڑا اوہ 2-3 سیکنڈ the جیہڑا پاز سی جیہدے وچ اوہ بال نوں اوہناں دے ہتھ دے وچ دیکھیا گیا تے اوہدے وچ اوہناں نے کچھ نہ کچھ بال دے نال کیتا۔ ہن اوہناں نے پہلاں وی اوہناں نے کنفیس نہیں کیتا سی، اس توں بعد دوبارہ فخر زمان نے جیہڑا نا اپیل کیتی ہے اور تن رکنی کمیٹی جیہڑی نا اوہدے وچ وی اوہ جیہڑا نا اپنا ایہی کہن گے کہ میں جیہڑا نا بال ٹیمپرنگ نہیں کیتی۔ تے میری رائے ایہدے وچ ایہی ہے کہ جنا میں سمجھدا کہ اس توں پہلاں وی جس طرح اگر تسی دیکھو کرکٹرز بال بناندے نیں، لیگ کرکٹ دے وچ وی بناندے نیں، انٹرنیشنل کرکٹ دے وچ وی بناندے نیں، بہت سارے طریقے نیں۔ تے ایہدے وچ ایہی ہوندا ہے جیہڑا پھڑیا جاندا ہے اوہی جیہڑا نا چور کہلاندا ہے۔ بہت سارے ایسے پلیئرز نیں جیہڑے نہیں پھڑے جاندے، کیمرا توں جیہڑے نیں بچ جاندے نیں، تے اوہ بال ہور طریقیاں نال وی بنائی جاندی ہے۔ مطلب بال نوں تسی سکوئر دے اتے جیہڑیاں پچاں ہے اوہدے اتے جدوں باؤنڈری دے اتے کسے فیلڈر دے کول بال جاندا ہے، فیر اوہ بال جیہڑا نا تھرو کردا ہے تے اوہ کوشش ایہی کیتی جاندی کہ ٹرف دے اتے جیہڑا نا بال نوں سٹیا جاوے، ماریا جاوے، تاکہ اوہدی اک سائیڈ جیہڑی نا رف ہووے، تاکہ جیہڑا نا بال جیہڑا نا ریورس سوئنگ ہووے۔ بالکل جی، اوہناں نے اپیل دائر کرتی تے ساڈی وی دعا ہے کہ اوہناں ورگا اک وڈا کھلاڑی ایہہ ساری صورتحال توں باہر نکلے۔ اوہناں نے اجے پاکستان لئی بڑا پرفارم کرنا ہے۔ تہانوں پتہ ہے کہ بڑے ساڈے امپورٹنٹ کھلاڑی، اوہناں دے بغیر اسیں رسک نہیں لے سکدے۔ تے اچھا ایہہ ہوندا کہ معاملات خوش اسلوبی نال حل ہو جاندے تے ایویں دے جیہڑے ہن چلدے پئے نیں کنٹروورسی سوشل میڈیا اتے نہ ہوندی۔ اجے پاکستان سپر لیگ سیزن 11 دا آغاز ہی ہویا، تقریباً ہفتہ ہو گیا، لیکن جیہڑے کٹے کھلدے پئے نویں۔ سب توں پہلے اسیں نسیم شاہ دی گل کردے ہاں۔ تہانوں پتہ ہے 2 کروڑ روپے دا جرمانہ عائد کیتا گیا اوہناں اتے، تے ایہہ ہن کہیا جا رہیا ہے بڑی اچھی ایگزامپل سیٹ کرتی، کیونکہ کھلاڑی دا ڈیفینیٹلی کوئی کم نہیں ہوندا کہ اوہ سیاست اتے گل کرے۔ اوہ اپنی پرفارمنس نال شائقین دا دل جتدا ہے۔ تے اج ایہہ فخر زمان دی وی نویں خبر آ گئی کہ اوہناں نے جی اپیل دائر کرتی ہے، کیونکہ اوہناں نے کہیا جی میرا کوئی قصور نہیں ہیگا، غلط سزا مینوں دتی گئی ہے، دو میچاں دی پابندی لائی ہے۔ اسیں ہمیشہ ایہہ کہیا ہے کہ جی فخر ورگا وڈا کھلاڑی ایہہ حرکت کر نہیں سکدا۔ بہرحال ایہدے اتے گل کردے ہاں، ذوالفقار بیگ صاحب ساڈے نال موجود نیں۔ بیگ صاحب، پہلے تاں ذرا تسیں نسیم شاہ اتے گل کرو، جیہڑی ایگزامپل سیٹ کیتی، تہانوں لگدا ہے کہ اس توں بعد ہن کوئی وی کھلاڑی ایویں دی حرکت نہیں کرے گا؟ خاص طور تے تہانوں پتہ ہے کہ عامر جمال وی 804 لکھ کے اپنی کیپ اتے آ گئے سیگے، فیر اوہ وی ہجے تک سٹرگل کر رہے نیں، پلیئنگ 11 وچ شامل نہیں ہوئے پاکستان دی۔ کی کہو گے؟ جی بالکل، پاکستان کرکٹ بورڈ دی جیہڑی مینجمنٹ ہے یا جیہڑا اوہناں دا قانون، لا ڈپارٹمنٹ ہے، اوہ کوئی وی فیصلہ کردا ہے تے اس نے قانون دے دائرے دے اندر رہ کے کرنا ہے۔ اور جیہڑا فخر زمان نوں جیہڑی سزا دتی گئی ہے، جیہڑا جرمانہ دتا گیا ہے، یقیناً اس کو پراپر مانیٹر کیتا گیا ہے۔ اور پی ایس ایل جیہڑی ہے پاکستان دی سب توں وڈی لیگ ہے اور اس نے اندر ٹاپ رینکنگ کھلاڑی شرکت کردے نیں اور پوری دنیا دیاں نظراں اس لیگ نے اتے ہوندیاں نیں۔ اس جیہڑا منڈا اچھا پرفارم کرنا ہے، اس نوں انٹرنیشنل لیگاں نہ صرف موقع ملدا ہے، بلکہ اس نوں سپانسرشپ دی بنیاد پر وی خطیر رقم اس نوں ملدی ہے۔ تے جیہڑا ایہہ تعلق ہے اس لیگ نال، پاکستان دی جیہڑی لیگ ہے، اس نے اندر جیہڑا ہے اچھے انتظامات کیتے گئے نیں۔ بدقسمتی نال پنڈی چ میچ نہیں ہو سکے۔ پنڈی چ وی میچ ہوندے تے زیادہ لوگ دیکھدے شوق نال، پشور چ وی میچ ہوندے تے لوگ زیادہ شوق نال دیکھدے۔ اور پی ایس ایل جیہڑی پاکستان نوں اکٹھا کرنے دی اک لیگ ہیگی ہے اور اس نے اندر ورلڈ کلاس کرکٹر اپنی قسمت آزماندے نیں۔ تے پاکستان کرکٹ دا جیہڑا مستقبل ہے، اوہ کافی روشن ہے اور اس نے اندر جتنے وی فیصلے کیتے جا رہے نیں کرکٹ بورڈ نے ولوں، اوہ بڑے اچھے فیصلے نیں اور اس نے دور رس نتائج نہ صرف حاصل ہو رہے نیں، بلکہ مستقبل وچ تہانوں ایمرجنگ پلیئر وی ملن گے۔ تے جس تک تہاڈے سوال دا تعلق ہے کہ اوہناں نوں سزا کیوں دتی گئی ہے، جس طرح اسیں پہلے وی ذکر کیتا ہے کہ کوئی وی قاعدہ قانون ہونا ہے، اس نوں بنایا جانا ہے، اس دے پچھے ورکنگ کیتی جاندی ہے اور اس ورکنگ دی بنیاد تے ہی سزا دتی جاندی ہے۔ اور جو کجھ تفصیلات ایہناں نوں ملیاں نیں، اسی بنیاد تے اس کھلاڑی دے خلاف فیصلہ کیتا گیا ہے۔ تے میں سمجھنا کوئی وی کھلاڑی ہے، بندہ وے، اوہ پاکستان توں یا سپورٹس توں یا اس توں ودھ کے نہیں ہے، پاکستان دی عزت توں ودھ کے کجھ نہیں ہے۔ تے جو کوئی وی بندہ اگر پاکستان نے وقار نوں نقصان پہنچائے گا تو ڈیفینیٹلی اس نوں خمیازہ بھگتنا پئے گا۔ اور جس دا تعلق ہے اس سزا نال، اس سزا نے بارے چ اوہ اپیل وی کر سکدے نیں۔ اگر اوہ نہیں اپیل کردے تے جیہڑی سزا دتی گئی ہے، اوہ بالکل درست دتی گئی ہے۔ اور جو وی کرکٹ بورڈ فیصلہ کردا ہے، اوہ یقیناً ملک اور قوم نی نظریے یا اس نی عوام نی رائے نوں مد نظر رکھ کے کردا ہے جی۔ ایہہ جی ورلڈ کپ کوالیفائر وچ میچ سیگا میانمار نال، تسیں ویڈیو وی ویکھی ہے۔ پاکستان چوتھے نمبر تے، افغانستان ورگی ٹیم، جیہڑا کہندے نا ملک دے حالات بڑے خراب چلدے پئے نیں، اوہ وی ساڈے توں اتے ہے۔ سیریا دی گل کریے، اوہ نمبر 1 تے، تے دوجا نمبر میانمار دا ہے۔ تے عراق دی اسیں گل کریے، 40 سال بعد اوہناں نے ورلڈ کپ لئی کوالیفائی کر لیا ہے۔ بڑا وڈا لمحہ ہے اوہناں واسطے۔ اسیں صرف کرکٹ دی گل کردے ہاں، ساڈی کرکٹ دا جیہڑا حال ہے اوہ تہاڈے سامنے ہے۔ اجے دیگر ممالک نیں، ہاکی، فٹ بال، سکواش، ہر چیز وچ ساڈے نالوں اگے نیں۔ نال اسیں ایران دی گل کریے، بڑی وڈی خوشخبری ہے جی، اوہناں نے ہن یو ایس اے وچ اپنے تمام میچز کھیلے۔ تہانوں پتہ جیہڑے حالات چلدے پئے سی، امریکہ نال اوہناں نوں جنگ ہے، فیر وی فیفا دے پریزیڈنٹ نے کہیا جی ایران دے بغیر ایہہ ورلڈ کپ ادھورا ہے، تے اوہناں دے ہن جیہڑے شیڈیول دے مطابق میچز نیں، اوہ ہن امریکہ وچ ہی کھیڈے جان گے۔ پہلے اوہناں دے جیہڑے فٹ بال فیڈریشن دے صدر نیں، اوہناں نے کہیا سی اسیں امریکہ نہیں جاواں گے، حالات بڑے خراب نیں، ساڈے جنے وی میچز نیں اوہ میکسیکو وچ کرواؤ، لیکن سارے تحفظات ہن دور کرتے نیں فیفا دے پریزیڈنٹ نے۔ تے شو نوں اینڈ کردے ہاں اس امید نال کہ کرکٹ دے علاوہ فٹ بال، ہاکی، کبڈی، جنے وی کھیڈ نیں اوہ ترقی کردے رہن، کیونکہ ساڈا اصل مقصد صرف کرکٹ نہیں ہے، تمام جیہڑے سپورٹس دے چیزاں نیں اوہنوں فروغ دینا ہے۔